عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ جدا دوم نلوی سڑی دے خدای پاک جوڑ کردی دے دا چا دا برکت نا دا مو تا دا سکول پا کتابونو کی ویلی دی کر مو چولے گا طبق لا جامو کی والا پیسے پٹے اتالا دی پی بچے دا روپا گورے نوی دا دا کوان را دے قابلے و مدرو لے یو لٹائی بل لٹائی بل لٹائی خلپو نیشی وارشتا دل را دے سر ایسو نمتل حلک سر سرشتا بھی آو پی سری بھی پیسے کم لے دی وی دے کالر کیا دی نسوڑی کرا لمور تڑ دی او باسا جو پلا پیسے پکے رو گوتے اگلو باچا بھی تل رو گئی کلے ونے تا غستا پیسی دی مونگ سر ہو جائے پیسے چا سری رانے پٹائی او تا مونگ تا آگا پٹی خکارا کرے دے ونے کرو گئے پی رو پیدا دی ولی اکل پی مور راتا بھی بچے در روک بنا ہے نتاوی مال شتا نما در روک نشو لی چی نشتا تاوی کم دے دی نما خو در روک نشو لی آدھا غلو سردان امرگرو تو یو گو رہے کنا دا مور دونا خیال ساتی مونگ دا خودے خیال نساتو تا مور وی مو آیا نوی مونگ تا اللہ وی دو کم کوئے اغلا مکوئے دا کم کوئے مونگی کوئے تولا قافلہ خودے پاک پدغیو ٹکی توبہ گارا کلا